السلام علیکم دوستو، اج شاکر شجابادی دے ڈوڑے پیش کرے سوں تے ڈوڑے پیش خدمت ہیں۔ آ عشق جڈاں دا گاٹے پئے، میرا سب کچھ یار تباہ تھی گئے۔ آ عشق جڈاں دا گاٹے پئے، میرا سب کچھ یار تباہ تھی گئے۔ میرا کیتا ساری عمراں دا ہر پوہریا لوں سوا تھی گئے۔ جنی خاطر سکھ برباد تھیا، اوندا غیراں نال نبھا تھی گئے۔ جنی خاطر سکھ برباد تھیا، اوندا غیراں نال نبھا تھی گئے۔ بیٹھا چک پیندا ہاں ماہی کوں، اجاں دھاڑ وہ شاکر کیا تھی گئے۔ گئی نکل زمین ہے پیراں تو، بے درد سجن اے کیا کیتے۔ گئی نکل زمین ہے پیراں تو، بے درد سجن اے کیا کیتے۔ میرے سکھ دی بیڑی بوڑ تو، لگیوں آپ پتن اے کیا کیتے۔ میں کو نندر وچولے چھوڑ سجن، گھدو کیچ دی من اے کیا کیتے۔ رولو دھوڑ مٹی دے وچ شاکر، میرا ڈاج دکھن اے کیا کیتے۔